جی السلام علیکم فرینڈز، ایہہ اے جی اپنی جا رہی اے اج اک وائٹ مرغی، ٹھیک اے۔ ایہہ اپنے بھائی نیں امجد بھائی، سعودی عرب ہوندے نیں جناب، اوہناں دے بھتیجے ساڈے کول لین آئے آ۔ تے امجد بھائی نال بڑا بڑا پیار محبت آ بڑی دیر توں، ٹھیک اے۔ تے انشاءاللہ ہن آ رہے نیں، ملاقات وی اوہناں نال ہوئے گی۔ تے امجد بھائی دے بھتیجے، اوہناں نوں شوق آ جناب اصیل مرغیاں دا۔ تے اوہناں کہیا جی ارسلان صاحب، اک وائٹ مرغی سانوں دے دیو۔ تے جناب میں کہیا تابعدار، تسیں اک لے جانی، ساریاں لے جانیاں نیں؟ کہ نہیں جی، اسیں اک ای لینی اے۔ ایہہ نیں امجد بھائی دے بھتیجے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، دوناں چوں کیہنوں شوق آ تہاڈے چوں؟ پنجابی بولنی، اردو نہیں بولنی، پنجابی بولنی نیں؟ ہاں، پنجابی بولنی۔ کیہنوں شوق آ؟ مینوں شوق اے۔ تینوں شوق آ۔ کس چیز دا شوق آ؟ رکھن دا، اچھی چیز، کہ لڑان دا؟ کیہڑی شے دا شوق آ؟ زیادہ رکھن دا وی شوق ہیگا تے ککڑیاں لڑان دا وی بہت شوق ہیگا وا۔ ککڑیاں لڑاؤندا، ککڑ نہیں لڑاؤندا؟ ککڑ وی لڑاؤندا وا۔ نہیں، لڑان والا کم جیہڑا ہیگا غلط اے، ٹھیک اے۔ جیہڑا نا رکھن والا شوق، اچھی چیز رکھو گے نا، کوئی وی تہاڈے کول آئے گا، دوست یا کوئی وی، اوہ آ کے تہانوں کہے گا کہ واقعی یار کسے نے شوق کیتا۔ شوق کرو، بچے لوو، اچھی بریڈ کرواؤ، اوہنوں سیل کرو، اپنا وی فائدہ، جانور وی ودھاؤ۔ کڈھائے اسیں بچے۔ ہاں۔ نو نکلے سی، ہن اٹھ، اک مر گیا، اک نوں نا بلی لے گئی۔ اچھا۔ اٹھ رہ گئے آ۔ بلی دا علاج وی ہیگا نا ساڈے کول، کتا خریدو اک۔ بولدا نہیں۔ ساڈے توں بلی دا علاج وی نال داں گے، تہاڈے کول کتا خریدو اک، بلی نہیں آئے گی۔ پاپا کہہ رہے آواں گا، فیر اوتھے بنانی حویلی، اوتھے رکھنے کتے۔ تسیں ایہنوں بناؤ نا حساب نال اپنا، کی کہندے آ یار ایہنوں، مرغیاں the system, بچیاں دا ایس طرح the system بناؤ کہ اوہ 2-3 مہینے باہر ای نہ نکلن۔ صرف فیڈ پاؤ اوہنوں برائلر والی جیہڑی ہوندی اے، ٹھیک اے، تے باقی اوہناں نوں رکھو ای ایداں۔ میں جدوں بچے پالے سی، میں کم از کم 2 توں 2.5 مہینے باہر ای نہیں سی کڈھے، اوہی بڑے صحیح۔ ایہہ ہن باہر لڑا کے لڑائی وی کراؤندا بچیاں دی۔ نہیں، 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 بچیاں نوں باہر کڈھیا ای نہ کرو۔ جدوں تک 2-2.5 مہینے دے نہیں نا ہوندے ہیگے، اودوں باہر ای نہ کڈھیا کرو۔ نہیں، 3-3 مہینے دے ہو گئے آ نا۔ ہاں، ٹھیک اے۔ قد ای نہیں ودھ رہیا اوہناں دا، لیکن ودھ رہیا وا۔ نہیں، قد اوہناں نوں فیڈ پاؤ بھائی، دانا نہ پاؤ، برائلر والی فیڈ۔ تے دسو، مرغی پسند آئی جے فیر؟ مرغی جی بہت خوبصورت۔ ہاں جی، واقعی صحیح اے، چنگی اے۔ آنڈیاں دی وی گارنٹی دسیا کہ ہن لیس ہونا شروع ہو گئی اے نا۔ تے آخری ایہنے اپنا ہن ایہدا بچہ جیہڑا ہیگا، کوئی 15 کو دن ہوئے ہونے یا 20 دن، جیہڑا اوہنے خودکشی کیتی اے۔ چار ایہدے بچے نکلے سیگے تے ایہنے سارے ای اپنا اوہ نا بالٹی دے وچ چھال مار مار پانی والی اوہنے خودکشی کر لئی۔ اوتھوں میرا فیر دل ای چل گیا، میں کہیا ہن اینے جانور ہیگے، تہاڈے سامنے ویکھیا تسیں، اگے دو پٹھے نکلے سی، اوہ کتا سیگا، اوہ اوہنے دو مار دتے، تو فیر فائدہ نہیں ہیگا، کم ڈسٹرب ہو جاندا ہیگا۔ خوش او، راضی او؟ ہاں جی۔ اپنے چاچو نوں شکریہ کر دیو ویڈیو دے ذریعے، چاچو نے دیکھ لینی ویڈیو۔ شکریہ چاچو، شکریہ، thank you. ہاں جی، تے امجد بھائی نے جناب ایہناں نوں اپنے بھتیجے نوں تحفہ دتا جی، ایہناں نے کہیا جی آن گے تے ارسلان صاحب ایہناں نوں مرغی دے دیو۔ میں تہانوں ایہی گل کہی نا کہ جیہڑی تہانوں چنگی لگدی، میں تاں نہیں پھڑی کوئی۔ نہیں۔ تہانوں ایہہ تاں نہیں کہیا کہ بھائی آہ لے لو یا اوہ لے لو۔ نہیں، نہیں۔ کی کہیا سی تہانوں میں؟ تسیں کہیا جتھے اپنی مرضی، جیہڑی لینی لے لو۔ جیہڑی لینی لے لو، ٹھیک اے۔ میں نہیں ایہناں نوں کہیا کہ بھائی تسیں اوہ لے لو، آہ لے لو، اوہ نہیں چنگی، آہ نہیں چنگی، ٹھیک اے۔ جیہڑی میں کہیا تہانوں اچھی لگدی اے نا، اوہ مرغی بھائی تسیں پھڑ لو۔ تے بھائی دا وی یوٹیوب چینل آ جناب، ایہناں نے وی سٹارٹ کیتا ہیگا فیصل اسلم دے نام توں۔ ہاں جی۔ دسو ذرا اپنا۔ فیصل اسلم، جا کے سبسکرائب کرنا۔ نام دسو اوہدے اپنا۔ فیصل اسلم۔ سپیلنگ دسو اوہدے کی اے؟ FAISAL ASLAM۔ Space ڈالنے نہ ڈالنے، کوئی ٹینشن نہیں۔ ٹھیک اے۔ آ جائے گا، پہلی ویڈیو ای میری ہوگی۔ چلو جی، اللہ خیر کرے۔ بھائی دے چینل نوں سبسکرائب کریو تے اوتھے مرغیاں شرغیاں دے وی لاگ وی لاؤندے آ، تاکہ جیہڑا تہانوں پتہ چل جائے جناب ساڈے کول مرغی لے کے گئی سی، ایہدی کس طرح دی بریڈ آئی اے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، جان توں پہلے چینل سبسکرائب کر لو، نال ای بیل آئیکن نوں پریس کر لو، ٹھیک اے۔ اللہ حافظ۔